صدق اللہ العظیم. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے. درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. صاحب و عزیز ساتھیوں، بردارشین اسلامی روحانی ماں اور بہنوں، اللہ تبارک و تعالی دا بہت بڑا احسان ہے کہ اللہ پاک نے اس گئے گزرے دور اندر خطبہ جمعۃ المبارک واسطے آن دی توفیق عنایت فرمائی ہے. صاحب و عزیز ساتھیوں، اللہ تبارک و تعالی نے زمین بنائی، آسمان، ہر چیز دا مالک اور خالق ہے. اللہ تبارک و تعالی نے اپنی مرضی مطابق ہر چیز نو بنایا ہے اور اس نو جو چاہے الہ العالمین کر دینے. احباب گرامی قدر، جی اللہ زمین بنائی، آسمان بنایا، سورج چاند تارے، جیڑا کسی چیز دا مالک ہوندا ہے وہ جدو چاہے انہوں ختم کر دے وے، جدو چاہے انہوں نویاں پیدا کر دے وے، جدو چاہے کچھ بھی نہ رہن دے وے. مالک دی مرضی. اللہ پاک میرا تہاڈا زمین، آسمان، سورج، چند، ستارے، جاندار، بے جان، حیوان، چڑیاں، پرند، ہر چیز دا خالق اللہ تبارک و تعالی. وہ اپنی مرضی کرے، سانو کوئی شکوہ نہیں. وہ جو کرے سانو اعتراض نہیں. کیوں؟ جیڑا کسی چیز نو بناندا وہ اپنی مرضی کردا. اج دا اس عظیم الشان خطبہ جمعۃ المبارک دا عنوان ہے کہ سیلاب کیوں آندے نے، سیلاب کیوں آتے ہیں، عذاب کیوں آتے ہیں. احباب گرامی قدر، ہر ایک چیز دی ایک لیمٹ ہوندی ہے. جدوں کوئی بندہ ایک لیمٹ کراس کردا ہے، میں تو تسی اس تعلق نو فرق کرا دینے ہیں. کیوں؟ لیمٹ کراس کردا ہے. ساڈے الہ العالمین نے سانو پیدا کیتا، اس دے مقصد بھی عطا کیتے نے، ان دے رول بھی دسے نے، ان دے ضوابط بھی دسے نے. اللہ تبارک و تعالی نے ہر چیز دا طریقہ، اصول، ضابطہ، قانون دسے. جدوں اسی اندے چ اپنی مرضی کرانگے، اپنی زندگی اندر مرضی کرانگے، اپنی روزی اندر مرضی کرانگے، پھر اللہ تبارک و تعالی دی پکڑ آئے گی، پھر اللہ دا عذاب آئے گا، اللہ دی پکڑ آئے گی. او سیلاب دی صورت ہوئے، او زلزلے دی صورت ہوئے، او آسمان تو بدل پھٹن دی صورت کیوں نہ ہوئے، پھر اللہ پاک دے عذاب کے لیں. اللہ تبارک و تعالی نے زمین، آسمان بنایا تھی، اپنی مرضی کی تھی. روک ٹوک نہیں. تے جیڑا اللہ نے اصول دسیا ہے، ضابطہ دسیا ہے، اس ضابطے دے مطابق زندگی بسر کرانگے. اللہ دی توفیق نال ساڈی زندگی بھی بہترین ہو جائے گی، ساڈی آخرت بھی بہترین ہو جائے گی. کیوں نہ ہوئے؟ اسی اپنی زندگی نو الہ العالمین دی رضا، خوشنودی دے مطابق گزاریے. ساڈے مالک، خالق، رازق ساڈے تے راضی ہو جائے. اگر اللہ دی اطاعت فرما برداری اندر اسی اپنی مرضی چلاوانگے،
پھر اللہ تبارک و تعالی ناراض ہو جان گے۔ آؤ ذرا قرآن نال سینیاں نو ٹھار لو تے سورۃ الحشر پڑھن لگے ہاں۔ اللہ فرماندے نے اعوذ باللہ من الشیطان الرجیم وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا واتقوا الله ان اللہ شدید العقاب۔ ایتھے باش نہیں آواز دیئے شان کے دے باشیو۔ اللہ پاک فرماندے نے جو کچھ میرا محبوب دے دے وے او للو، جڑی چیز تو منع کر دے وے روک دے وے ان دے تو رک جاؤ۔ اللہ فرماندے نے اگر منزیاں آپ دیاں کرو گے، اگر حکم اپنے چلاؤ گے، اگر آپ دیاں رضائیاں مندگیاں دے نال چلو گے، وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ شَدِيدُ العقاب۔ اللہ فرماندے نے یاد رکھ لیا جے، اگر چودھری تے تاں یاد رکھ لوے، نمبردار تے تاں یاد رکھ لوے، سردار تے تاں یاد رکھ لوے، دوسرا تیسرا تے تاں یاد رکھ لوے۔ اللہ فرماندے نے ایسا پکڑا گا، میری پکڑ بڑی سخت ہے، میں اے نہیں ویکھنا اے تے سردار کہلان والا، میں اے نہیں ویکھنا اے چودھری کہلان والا، میں اے نہیں ویکھنا اے عربی کہلان والا، میں اے نہیں ویکھنا اے اجمی کہلان والا، میں اے نہیں ویکھنا اے کالا تے گورا کہلان والا۔ اللہ فرماندے نے جے میرے یار دی تساں لاج نہ رکھی، میرے محبوب نبی دی گل نہ منی، میں دنیا تیس نیس کر دیاں گا، مینوں کوئی بھی نہیں پوچھے گا۔ اسی طرح یہ اندے جندر شک کوئی نہیں۔ آنا ویر سونے گل دور نہ چلی جائے، اللہ تبارک و تعالی فرماندے نے جڑی زمین بنائی ہے، آسمان بنایا ہے، روٹی دیتی ہے، روزی دیتی ہے، دن کیتا ہے، رات کیتی ہے، صبح کیتی ہے، اندھیرا کیتا ہے، اجالا کیتا ہے، سورج جڑایا ہے، چن جڑایا ہے، ہر کام کرنا اپنی مرضیاں نال کرنا، اپنی خوشیاں نال کرنا، اپنی رضایاں مندیاں نال کرنا۔ آواز ہوندی ہے جدوں اپنے رب نو چھڈ کے سارا کچھ کر دے جاواں گے، کر دے رہواں گے۔ اللہ فرماندے نے وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ شَدِيدُ الْعِقَابِ۔ اللہ فرماندے نے یاد رکھ لیا جے میں رب دی پکڑ بڑی سخت ہے، میں رب جدو پکڑنتے آنا نہ میں کسے دی امیریاں وینا نہ میں کسے دی غریبیاں وینا، میں جدو پکڑنا اپنے اصولاں دے مطابق، اپنے قوانین دے مطابق، میں پھر اپنے ہر چیز نو اپنی مرضی دے مطابق چلا دینا۔ آؤ نا ذرا توجہ کیجئے، اللہ رب رحمان فرماندے نے پہلا سبب جیڑا ساڈے تے عذاب کیوں آندے نے، پہلا سبب رب تے اندے رسول دیاں نافرمانیاں اسی زیادہ کر دینے ہیں۔ وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ شَدِيدُ الْعِقَابِ۔ میرے محبوب نے جو دیتا ہے، جڑے کام دا حکم دیتا ہے، او للو جندے تو روکے ہے، رک جاؤ نا۔ آقا فرماندے نے اللہ اکبر اللہ اللہ۔ اے مسلمان ویرا، اج دیا نوجوان ویرا، بزرگوں نوجوانوں، ایک ایک لفظ تے غور کر لئیے نا۔ عذاب جدو آمدے نے پھر کوئی بھی نیک نہیں جے بچدا۔ میں پڑھ رہا سا حضرت ماں جی زینب رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے، حضرت رسول اللہ
اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول حضرت ماں جی زینب آندیاں نے حضرت ماں جی زینب آندیاں نے کر کے فرماندیاں نے اللہ دے نبی جی کیا گنہگاراں دی وجہ تو نیک بھی پکڑے جاندے نے نیک بھی آ جاندے نے آقا فرماندے نے ہاں زینب بی بی میری جناب خبیبی زینب جتھے برے گناہ کر دے نے اگر نیک نہیں روک دے او بریاں دی برائی دی وجہ تو نیک بھی پکڑے جاندے نے آج اسی ویکھیے ادھر میرے والے تک کو یار اسی آنے فلانا لگا جتھے لگا لگا روے اسی آ کہنے جملہ بڑا مشہور ہے جتھے کوئی لگا ہے لگا روے اس جملے دا کتنا بڑا نقصان ہے معاشرے اندر اللہ تبارک و تعالیٰ دے محبوب نبی نے فرمایا ہے گندے بندیاں دی وجہ تو چنگے بھی رگڑے جاندے ہیں تے جے اسی کہیے جتھے کوئی لگا ہے لگا روے تے نبی دی اس حدیث دی تے مخالفت ہوگی جدو نبی علیہ السلام نے فرمایا برے کام نو روکو ہاتھ نہ روکو نہیں طاقت زبان نہ روکو نہیں طاقت دل چی برا جانو اسی سارے کام چھڑ کے آنے ہیں ٹھیک ہے تو جتھے ہیں ٹھیک ہے نہیں غلط ہے عزیزو اینا وجہ اینا حالات دی وجہ تو اللہ تبارک و تعالیٰ دی پکڑ انسانات ہم دی کیوں سانو کسے دا احساس نہیں سانو کسے دی تڑپ کوئی نہیں کسے دے متعلق دل دے وچ ایک تڑپ ہوندی ہے ایک بندے دے دل دے وچ پریشانی ہوندی ہے یار فلانا غلطی تے لگیا میں انہوں دور کر دے وہاں نہیں اسی آنے چنگا ادھر مصروف تے گا نہیں یارو مسلمان دا طریقہ ضابطہ اصول رویہ ہے نہیں کی اصول ہے کی ضابطہ ہے جڑا غلطی کر دے انہوں روکو معاشرے دی صلاح کرو آؤ نظر توجہ فرماؤ پہلا جڑا میں سباب بیان کیتا ہے اللہ دے نافرمانی نبی علیہ السلام دی نافرمانی جدو عام ہو جاندی ہے اللہ دی پکڑ آ جاندی ہے اللہ دی ناراضگی آ جاندی ہے اللہ پکڑ لیں دینے اللہ پاک پر سزاواں دے دن دینے اللہ اکبر اللہ آؤ نظر توجہ فرماؤ میرے تو آڈے سونے مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی اللہ پاک نے سینہ اثر تے قرآن نازل کیتا ہے اویر جی کدی قرآن نو پڑھ لیا کرنا کدی قرآن دے اتے اپنی انگل نو چلا لیا کرنا اللہ اکبر اللہ جڑا دل ہے نا اے نرمیاں اختیار کر جاندہ ہے جڑا سختیاں کرنے والا دل ہے اے دل بدل جاندہ جے لیکن اسی اے چیزاں نہیں بدل دے اسی کہنے ساڈا کی تعلق ہے اسی قرآن کیوں پڑھنا ہے قرآن پڑھنا کام مولویاں دا قرآن پڑھنا کام نمازیاں دا اللہ اکبر اللہ آنا یارا میں جو گل کرنی چاہنا ہوں دوسرا سبب بے آکے عذاب کیوں ہم دینے دوسرا سبب بے رب دا حکم آ جائے اس رب دے حکم دی عدولی کر دینا انہوں سرے تو ہی ختم کر دینا انہوں مٹا دینا انہوں ضائع کر دینا اے جناب علی اے جدو جناب بنی اسرائیل دا واقعہ ہے صحیح البخاری تو نقل کر رہا ہاں ذمہ داری نال گل کر رہا ہاں حضرت رسول اللہ بیان کر دینے بنی اسرائیل دے اندر ایک بندہ سی انہوں اللہ پاک نے باغ دیتا سی باغ ٹھیک ٹھاک سی چنگی تجارت کردہ سی اس باغ دی انی برکت سی جدو انہوں بارش دی ضرورت ہوندی سی نا انہیں دعا کرنی اللہ بارش دی ضرورت ہے اللہ نے حکم جاری کرنا بدلانو بدلانے پڑ جانا کسے خالی دی بھی ضرورت نہیں بدلانے جا کے برشنا پانی وادو ہو جانا واقعہ تسی سنے ہیں میں اپنے مدے سے لے کے آنا گل پوچھنے والے نے پوچھا یار فلان جگہ تے تیرے نا دی آواز پائی بندہ کوئی نہیں سی تیرا کام کی کہنے لگا میں اپنے باغ دے 3 حصے کرنا
ایک اپنا، ایک غریباں تے رشتہ داراں واسطے، ایک اپنے باغ تے جڑا میں خرچہ کرنا ہے ہو۔ انہیں کہا میں جدوں بھی آمدنی چوکنا میں آپ دے حصے مقرر کر دینا، تے اللہ پاک نے اے حصے دی برکت نال میرے باغ نو بدلن حکم دیندا، پانی لگ جاندا۔ سوچ سوچ دا فرق ہے نا، جدوں بندے دی نیت گندی ہو جاندی نا، پلیت، ایک مومن بندہ کلمہ پڑھے ان دی نیت گندی ہو جاوے تے کافر دی نیت تے مومن دی نیت چ فرق ہی کوئی نہیں، کیونکہ نفاق آ جاندہ ہے نا۔ خدا دی قسم رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان کیتا ہے، پتران تے گال آئی، پتر چارے کٹھے ہو جاندے نے، کہتے نے چلو ویرو چلیے اپنا باغ دا پھل اتار لئیے، پیو دنیا تو چلا گیا ہے۔ اے جناب ایک پتر کہندہ ہے صبح چلانگے، شہرے چلانگے، چانن ہو جائے گا، چانن ہو گیا تے پھر چلانگے۔ اے کہن لگے نا یار صبح گئے تے غریب لوگ آ جانگے، مسکین آنگے، وہ ساڑھے کل مال منگنگے، پھر انہوں نے مال دینا پوے گا، ساڑھا تے مال ختم ہو جائے گا۔ اسے واسطے رات دی طریقے اندر اسی جائیے اپنا مال لے آئیے، اپنا پھل توڑ لئیے نا۔ اللہ شمان تے سن رہے سی رات دیاں طریقیاں دے اندر جڑے نا پروگرام بنائے، انہاں نے جناب عظمت عزائم کیتے نے، اے پہنچ دینے سفر کر دیاں باغ دے اندر پہنچ جاندے نے، جدو پہنچ دینے باغ سارے دا سارا راغ ہو کے جل جاندہ ہے، سوا بن جاندہ ہے۔ ایک کہن لگا اوہ اللہ دیا بندیا، وہ پائی جانا پر آکو سگیا، دوجہ کہن لگا نہیں آ رہی یہی رائے، انہیں کہا اتنے شیخ دادی نہیں، ہر شے سڑی پیئے۔ اے نا جناب جیڑا اندے ویر دا حصہ سی، جیڑا کہندہ سی نہیں صبح جاوانگے، اے جناب اندہ حصہ دیکھے ہے، اوہ میں ہریا بریا کھڑا ہے، اے نانو اللہ دی پکڑ آ گئی ہے۔ سنو سان کیو دیو باسیو، جدو رب دے حکم دی ادولی کیتی جام دی ہے، رب دے حکم نو پروٹوکول نہیں دیتا جاندہ، اندے تو موڑ لیا جاندہ ہے۔ اللہ فرماندے نے وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ شَدِيدُ الْعِقَابِ۔ میں رب دی پکڑ بڑی سخت ہے، میں پکڑن تے آواں چٹ لگا دینا، میں پکڑن تے آواں نہ صبح دیکھنا، میں پکڑن تے آواں نہ شام دیکھنا، میں پکڑن تے آواں نہ غریبیاں دیکھنا، میں پکڑن تے آواں نہ کسے بچے نو دیکھنا۔ کیوں میں مالکاں؟ اللہ اکبر اللہ۔ یارو توجہ کیجئے، ملک پاکستان دے حالات تو تسی واقف جے، دن گزر دے کوئی نہ کوئی عذاب آ جاندہ ہے، دن گزر دے کوئی نہ کوئی پکڑ آ جاندی ہے۔ اسی سمجھنے ہیں ساڑی تحصیل، ساڑا صوبہ، ساڑا پنڈ، ساڑا علاقہ محفوظ ہے، سانو پریشانی کوئی نہیں، سانو ٹینشن کوئی نہیں۔ کعبہ دے رب دی قسم ہے، اللہ تبارک و تعالیٰ کی فرماندے میں وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ شَدِيدُ العقاب۔ یاد رکھے آجے میں رب دی پکڑ بڑی سخت جے۔ اللہ اکبر اللہ۔ تسی دیکھے ہے دنیا ان سیلاب دا سلسلہ جاری ہے، جے کو ٹک ٹاک جے بیٹھے وہ مذاق کر رہے ہیں اللہ دی عذاب نو، اللہ دی پکڑ نو۔ اے ساڑے ملک پاکستان دا حال ہے، ویوز دے چکران چ، روپیاں ٹکیاں ڈالران دے چکران چ اللہ دی غیرت نو مذاق کیتا جا رہے ہیں۔ کیوں؟ سانو خوف خدا نہیں، سانو پتہ نہیں کہ اللہ دی پکڑ کس چیز دا نام ہے۔ اسی موبائل سے دیکھنے ہیں ایڈے ایڈے وڈے پتھر پانی چینج جا رہے ہیں، جی میں ورکے اٹھتے جا رہے ہیں۔ کیا وہ مذاق نہیں؟ صوبیاں دے صوبے، پنڈاں دے پنڈ روڑ گئے۔ اللہ کو لو دعا کرو اللہ سانو محفوظ فرمائے، اللہ ساڑی پورے ملک پاکستان دی حفاظت فرمائے۔ عزیز دوستو، اللہ تبارک و تعالیٰ دی پکڑ جدو آمدی ہے پھر ہر چیز تو بدی لگی جاندی،
آؤ نا ذرا توجہ فرماؤ میرے تے تواڈے سونے مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے جدوں اسی اللہ پاک نے سانو پیدا کیتا ہے، اللہ پاک نے سانو بنایا ہے، اللہ پاک نے سانو زندگی دیتی ہے، اگر اپنے مالک دی عطا کیتی زندگی نو اپنی زندگی نو اسی اپنی مرضی دے مطابق گزاراں گے اسی پکڑے جاواں گے۔ اللہ پاک کہندے نے عذاب کیوں آتے ہیں؟ تیسرا سبب اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ وارکعوا مع الراکعین۔ نماز قائم کر لیجئے، زکوٰۃ ادا کر لیجئے۔ عزیزو اللہ پاک نے حکم دیتا ہے نماز پڑھو، اللہ پاک نے حکم دیتا ہے زکوٰۃ ادا کرو۔ ویریو سوچئے تے صحیح نہ اسیاں کنیاں نمازاں چھڑنے ہیں، اسی سمجھنے ہیں نماز نو چھڑنا تے گناہ ہی کوئی نہیں۔ ویر جی میرے نبی نے تے آخری لمحات اندر بھی نماز نہیں چھڑی۔ جناب عالی حالات پریشان کرنے اسی عذاباں دے وچوں گزر رہے ہیں، اسی مسجداں ویکھیے ویران نظر آمدیاں نے، مسجداں اندر نمازاں دے ٹائم ویکھیے بندہ نہ بندے دی ذات۔ ویر جی اللہ پاک ادھر میرے والے تکو نا، اللہ پاک جی جو دیکھ دینے میں دن بنایا ہے، میں رات بنائی ہے، میں تاریخی کرنا، میں چانن کرنا، میں روٹیاں دینا، میں کھان پین نو دینا، لیکن جدوں میرا نام لیا جاندہ ہے اللہ اکبر اللہ اکبر، پھر لوگ میرے نام دیاں لجاں نہیں رکھ دے، کوئی یہ نہیں سوچ دا چل یار رب دے نام دی لج رکھ لئیے۔ لوگ کہیں دے نا تینوں تیرے ماں دی قسمی تیرے پیو دی قسمی اسی بڑا بھج کے، حالانکہ اللہ دے علاوہ کسی دی قسم کھانا یا دینا شرک ہے، شرک تے اسی بڑی خوشی نال کہنے ہیں یار نے مینوں میری ماں دی قسم پا دیتی ہے، پیو دی قسم پا دیتی ہے، اسی نا آپ دے ماں پیو دی لاج رکھنے ہیں۔ اللہ اکبر اللہ۔ میرے عزیزو میرے عزیزو تے جے رب دے نام دی جندہ کھائیے جن نے زندگی دیتی ہے ان دے نام دی سانو لاج کوئی نہیں۔ یارو کڈا نام با برکت ہے جن دے نام دا سی مانگنے ہاں کھانے ہاں، جڑا سانو عطا کر رہا ہے جدوں اون دا نام لے آ جاندا ہے اسی ٹھلی چھڑ جانے ہاں، نیت ٹھلی چھڑ جانے ہاں، نیت ٹھلی کر لینے ہاں، چل یار پڑھ ہی لینی ہے۔ یاد رکھو میرے عزیزو نماز دے نقصانات بڑے نے چھڑن دے، جدوں اسی نمازی بن جاواں گے زندگی چ سکون آ جائے گا۔ جڑا بندہ نماز پڑھ کے بھی ذہن طور تے سکون چ نہیں، وہ نمازی نموزی نہیں، وہ نماز دا حق ادا ہی نہیں کر رہا۔ کیوں؟ میں نہیں کہندا پیا، اللہ دے نبی نے فرمایا ہے صحیح بخاری چ، نبی علیہ السلام نے فرمایا ہے نماز میری اکھاں دی ٹھنڈک ہے، نماز میری اکھاں دا سکون ہے۔ تے لوگ اج نماز پڑھ دے نے سکون ہی، نماز سکون نہیں، چس نہیں، ٹھٹ ہی کوئی نہیں، پھر اسی نماز ہی نہیں، نماز طریقے تے نہیں یا نیت ٹھیک نہیں۔ آؤ نا ذرا توجہ فرماؤ گل نو تھوڑا جا کے ریڑیے۔ آؤ تیسرا سبب ہے اسی نماز نہیں پڑھ دے نماز پڑھیے اے نہ ہوئے اللہ دی پکڑ آ جائے۔ اگلی گل ہے اس پوائنٹ دے دو آپشن نے، زکوٰۃ ادا نہیں کر دے یارو، جدو زکوٰۃ دا ٹائم ہوندا ہے اپنے مال نو سکیڑ لینے ہیں، پھر اسی پوچھنے ہیں حافظ جی مسئلہ دسو نا میرا قلعہ ہے اندے جڑا میں خرچہ کیتا ہے وہ میں کٹ کے زکوٰۃ ادا کراں کہ نہ کٹ کے ادا کراں، حالانکہ پتہ سارا ہی ہے ہیلے تے بہانے کڈنے ہوندے نے۔ پھر ساڈے رنگے طالب علم جواب دیندے نے جنی آمدن ہوئی ہے ساری کٹھی کرنی ہے، 1 روپیہ بھی باہر نہیں کڈنا، سارے دے وچوں زکوٰۃ ادا کرنی ہے۔ جیڑا مومن ہے وہ تے زکوٰۃ دے دیندا ہے جندا ایمان قوی تے مضبوط ہے، جڑے دوجے بیلی نے وہ کہندے نے گھاٹا پے گیا مر گئے کھڑ گئے۔ اللہ پاک فرماندے نے جدوں تسی اپنے مالاں نو صاف کرو گے، اپنے مالاں نو پاک کرو گے، میں رب نہ تواڈے مال اندر برکت عطا کر دیواں گا۔
آؤ نہ ایتھے بش نہیں. آقا علیہ السلام فرماندے نے جڑا بندہ اپنے مال نو خرچ کردا ہے زکات ادا کردا ہے اوندا مال پاک ہو جاندا ہے. جڑا بندہ اپنے مال دی زکات نہیں ادا کردا اگر گھر اندر سونا رکھے ہے بھاویں پایا جاندا ہے یا نہیں اوندے تے بھی زکات ہے. مسئلہ سمجھ کے لے جاؤ. اللہ اکبر اللہ. آقا علیہ السلام فرماندے نے اگر مال دی زکات نہیں دیتی گئی مال جیڑا سارے دا سارا جیڑا ہے نہ پاک ہے او جناب ان دی صفائی کوئی نہیں. پھر جدو کھادا جائے گا بیماریاں عام ہو جان گیاں مصیبت آ جان گیاں پریشانیاں ٹوٹ پین گیاں. اللہ اکبر اللہ. آؤ نا ذرا توجہ فرماؤ. چوتھا جیڑا سبب ہے عذاب کیوں آندے نے اللہ پاک فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَابْنِ السَّبِيلِ. اللہ پاک فرماندے نے جڑے تواڈے ماپے نے اپنے ماپیاں نال چنگا سلوک کرے آجے اپنے ماپیاں دیاں فرما برداریاں کرے آجے وَلَا اُفِّيُّ وَلَا تَنْهَرْهُمَا اپنے ماپیاں دی اگوں اف بھی نہ کہ آجے چپ کر جائے آجے گالنوں در گزر کر دے آجے. آج ویکھ لینا کوئی کر ایسا نہیں اِلَّا مَنْ رَحِمَ رَبِّي جس کر تے رب دا فضل ہے انہاں کراں تو علاوہ ہر کر دے اندر باپ دکھی نظر آمدا ہے ماں دکھی نظر آمدی ہے پہن پرا دکھی نظر آمدے نے. اللہ پاک نے کبیرہ گناہ اندروں ماں باپ دی نافرمانی ذکر کیتی ہے. اگر ماں پیو دکھی نے رب ناراض ہے اگر ماں پیو راضی نے تے ہر چیز راضی جے. ویر جی چوتھا سبب ہے سیلاب کیوں آمدے نے عذاب کیوں آمدے نے. چوتھا سبب ہے ماپے ناراض ہو جاندے نے ماپیاں نو پریشان کیتا جاندا ہے ماپیاں نو دکھی کیتا جاندا ہے ماپیاں نو گالاں دتیاں جاندیاں نے. میں تے ایسیاں نو بھی جاننا جڑے پیو نو سیدھیاں گالاں دیندے نے مردا نہیں او جان ہی نہیں چھڈنا. اللہ اکبر اللہ. ویر جی اے جدو باپ سوچدا ہے اے چھوٹا جہا سی اینو میں گودی کھلانا سا اے چھوٹا جہا سی اے میں ساری رات اینو جناب ہسپتال اندر لئی پھرنا سا. اج جوانیاں آ گئی ہیں اج تے مینوں اے مارن دیاں دھمکیاں دیندا ہے بددعاواں دیندا ہے میریاں نافرمانیاں کردا ہے. ویر جی اللہ پاک فرماندے نے رضا الوالد رضا رب رضا الوالد. ابے دی خوشی اندر اللہ دی خوشی جے کہ میں ذخیرہ حدیث دے وچوں سنو ادھر توجہ کرو ذخیرہ حدیث دے وچوں مینوں کتوں نہیں لبیا کہ ماں دی نافرمانی رب دی نافرمانی ہے بھی پیو ناراض ہے تے رب ناراض ہے تے اسی سارا کچھ ماں سمجھیا ہے تے پیو نو تے اسی کسے بھانڈے دا ٹکن ہی نہیں سمجھیا. او مولویاں نے بیڑا غرق معاشرے دا کر دیتا ہے رو رو کے روپیے لے لینے ماواں جنت دیاں رانیاں بن گئے پیو گلیاں دے ککھ بن گئے. جے دروازہ نہ کھلیا جنت جائیں گا کیویں. ایک دروازے دا نام ہی رب نے جنت دا دروازے دا نام ہی باپ رکھ دیتا ہے. او جی ابا ناراض ہے دروازہ نہیں کھلنا جہنم نو جاؤں گے رب دی پکڑ آئے گی. او بھائیو جڑے مولویاں نے تانوں اے کہیا ہے نا ماں دے پیراں تھلے جنت ہے انہیں تو انہوں ٹھیک کیا ہے لیکن انہیں غلطی کی تھی پیو جنت دا دروازہ انہیں نہیں دسیا. ماں یہ ہے ماں وہ ہے بھائی پیو کسے نعمت تو کٹ نہیں ہے گا. صرف باپ دی کیڑی گل تو لوگ سختی محسوس کر دینے باپ کدی اولاد دے سامنے رویا نہیں. باپ اولاد دے سامنے نہیں روندا کلا بڑا روندا جے پیو. پیو نو کو اندر وڑ کے نہیں ویندا بھی ابا ساڈا کنا کو روندا. بوڑھی عورت نرم ہوندی ماں اولاد دے سامنے رو پیندی تے اولاد کہندی باپ ساڈا سخت ماں نرم. او کملیو کی پتہ ہے مقدراں والے
اے جدو چلے جان پھر درواں دے دروازے بند ہو جاندے جے اللہ پاک ناراض ہو جاندے نے اللہ پاک دی طرفوں پکڑا جاندی ہے کدی دیکھیا کرو جڑے باپ نے اے راتاں نوں اٹھ اٹھ کے رویا کردے نے جڑے باپ نے کلیاں روندے نے واہ اولاد دے دکھ اندر باپ روندے نے اولاد دی پریشانی اندر باپ روندے نے اولاد دیاں پریشانیاں اندر باپ اولاد دے سامنے تاں نہیں روندے اگر باپ حوصلہ ہار گیا میری اولاد کی کرے گی میری اولاد دل چھٹ جائے گی میری اولاد پریشان ہو جائے گی میری اولاد غمگین ہو جائے گی صرف یہ وجہ ہے کہ باپ اولاد دے مستقبل نو تقویت دیندا ہے مضبوط کردا ہے تے باپ دنیا دیاں گلیاں دا ککھ بن گیا ہے ماں بیچاری رو پیندی ہے ماں جنت بن گئی ہے نا اللہ دیو بندیو جے والدین ناراض ہو گئے اللہ دی پکڑ آئے گی بڑے بڑے لوگ ویکھے نے نا وہ جناب بے اولاد مرے نے دنیا تو گئے نے ماں باپ دینا فرمان گئے نے آؤ نازیزو بات دور نہ چلی جائے میرے تے تواڈے سونے مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے عقوق الوالدین اللہ پاک دے نبی کبیرہ گناہ بیان کر دے ہویا فرماندے نے ماپیاں دی نافرمانی کرنا اللہ پاک دے کبیرہ گناہ ہے ویر اج سوچئے نا میں کسے نو اے نہیں کہندا ہاتھ چکے ایتھے واضح کرے اپنے رب نال گلاں کر کے اٹھ جا کنے سال ہو گئے نے کنے مہینے ہو گئے نے کدی مسکرا کے اپنے باپ نو نہیں تو دیکھیا جدو دیکھنے غصے نال دیکھنے تھانے دینے لانے یار اج جفیاں پا لے انہاں نو اپنے قریب کر لینا اے جدو دنیا تو چلے جاندے نے بندے دی کنڈ خالی ہو جاندی ہے پھر کوئی بھی بندے دے نال نہیں کھلوندا پھر بندہ تنہا نظر آندا جے او میرے عزیزو اس واسطے میرے تواڈے سونے مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرمان دینے وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَابْنِ السَّبِيلِ اللہ پاک فرماندے نے اگر ماں باپ دا پیار کرنا ہے نالی غریباں نو نہیں بھولنا غریباں دا خیال رکھنا ہے اج معاشرے اندر عذاب تام دینے سیلاب تام دینے آسمان تو بدل تھاں پھٹ دے اج غریب دی غربت دا مذاق کیتا جاندا ہے اج غریب نو ذلیل کیتا جاندا ہے والیتامى والمساکین وابن السبیل جڑے یتیم لوگ نے انہاں دے سراں تے ہاتھ نہیں رکھیا جاندا یتیماں نال پیار نہیں کیتا جاندا یتیماں نو محبت نہیں دتی جاندی یتیماں نو الفت نہیں دتی جاندی آسمان پھٹ دے تے یار ساڈے گناہاں دی وجہ تو اگر زمین تے زلزلے آندے نے میرے تواڈے گناہاں دی وجہ تو اے گناہاں نو دور کر لو اللہ راضی ہو جان گے میرے عزیزو آپ پچھلے دن یہ 10-15 دن اندر ساڑھے ملک تے کتنے عذاب آئے نے اللہ پاک فرماندے نے اِذَا السَّمَاءُ انْفَطَرَتْ سورۃ الانفطار 30واں پارہ اللہ رب رحمان دے قرآن جواز آمدی ہے ویر جی اللہ پاک دا قرآن کہندہ ہے اِذَا السَّمَاءُ انْفَطَرَتْ وَإِذَا الْكَوَاكِبُ اے اللہ تبارک و تعالی دی طرفوں علامات قیامت بیان ہو رہی ہیں توجہ کیجئے ایک ایک لفظ دے توجہ فرمایا جے اذا السماء انفطرت واذا الكواكب انتثرت واذا البحار فجرت واذا القبور بوسرت آؤ نا توجہ فرماؤ ترجمے تے غور کرو نا اللہ فرماندے نے جدوں آسمان پھٹ جائے گا آسمان بے نور ہو جائے گا ہر چیز فنا ہو جائے گی ویر جی اب پچھلی سورت شمس کے اندر اللہ پاک نے علامات قیامت بیان کی تیانے اس دے اندر آؤ نہ سے قیامت صغرا پاکستان دے اندر علامات صغرا برپا ہو چکی ہیں آسمان دا پٹنا قربے قیامت دی علامت جے اللہ تو ڈر جاؤ اللہ تو توبہ کر لو اللہ دے نزدیک
نزدیک ہو جاؤ، اللہ دے قریب ہو جاؤ، اللہ نو راضی کر لو، اللہ نال پیار کر لو، اللہ دے سامنے جھک جاؤ، اپنے غرور تکبر دا جنازہ کٹ دیو، اپنی انان دا جنازہ کٹ دیو۔ اے نہ ہوئے ویر جی نہ سوچیا جے اسی دریاواں تو دور رہنے ہیں، جناب ساڈے تے فکر نہیں آئے گی۔ ایسے جناب علاقے جنہ علاقیاں دے اندر مدتاں بیت گئیاں، سال گزر گئے، پانی نہیں ملدا سی، انہاں علاقیاں دے اندر بھی سیرابی ریلے پہنچ گئے تے تباہ برباد ہو گئے۔ وجہ کی اے اللہ دیاں نافرمانیاں جدوں بندہ کردا ہے پھر اللہ پاک پکڑ لیندے نے، اللہ پاک بندے نو دنیا تے برباد کر دیندے نے۔ او میرے ویر جی اے تسی جناب دوسرا جناب راوی چناب ستلج دریا ٹھاٹھا مار دے ہوئے بڑیاں بڑیاں بلڈنگاں روڑ کے لے گئے، بڑے بڑے جناب ایسے لوگ اپنے آپ دے اتے مکھی نہیں بین دیندے سی، رب نے مٹی نال مٹی کر دیتے، منامو مٹی دے تھلے دفن کر دیتے گئے۔ وجہ کی ہے اللہ پاک دی پکڑ آ گئی، اللہ پاک دی نافرمانی آ گئی، اللہ پاک نے جدو پکڑے ہے رب نے کوئی چیز نہیں ویکھی۔ ٹائم گزرے ہے پچھلے 4 دن دی گل ہے، دنیا نے زلزلہ دیکھے ہے، رات نو زلزلہ آیا ہے، لوگ بھج رہے ہیں، مچھردانیاں دے اندر دوڑاں لگا دیتھیاں نے۔ ویر جی دنیا دے اندر پیدر پیزاب آ رہے ہیں، پھر بھی اسی نماز والے توجہ نہیں کر دے، پھر بھی قرآن والے توجہ نہیں کر دے، پھر بھی حدیث والے توجہ نہیں کر دے، پھر بھی اللہ والے توجہ نہیں، پھر بھی ماں باپ دی خدمت نہیں، پھر بھی غریبان دا خیال نہیں، پھر بھی سارا کچھ حرام کھان دینے تے حرام کھا رہنے، جے کسے نو ظلم کر دینے تے ظلم کر رہنے۔ میرے عزیزو اے میں پیغام دینا چاہنا ہاں، ساڑھے تے عذاب کیوں آن دینے، ساڑھے تے عذاب تام دینے۔ اے جناب 5 اسباب بیان کیتے نے، چھٹا اسباب سنو گل نو مکمل کریے، اسباب سے بڑے نے نا۔ چھٹا اسباب بیا ملک پاکستان دی کیفیت نو بیان کر دیا۔ میں جناب امام مسجد دی وقت اور ویلیوں نو نہیں سمجھیا جاندہ، امام نو عزت نہیں دیتی جاندی، رفت و بلندی نہیں دیتی جاندی، امام نو ویلیوں نہیں دیتی جاندی۔ او امام جندے مگر جے امام سر نہ چکے کسے دی جرت نہیں ہو اپنا سجدے چو سر چک لوے۔ اگر نماز تو نکلیے لوگ اسے امام دے پچھے نمازاں اندیاں غیبتاں کیتیاں جاندیاں نے، اندیاں چگلیاں کیتیاں جاندیاں نے، اندے خلاف پراپے گنڈے کیتے جاندے نے۔ میں کہنا وا ایتھوں دی صورتحال نہیں، اس پنڈ دی نہیں، میں مطلق طور تے گل کر رہا وا، کوئی دل تے نہ لگائے، اگر کمی ہوئے تے دور کر لو نا۔ اللہ اکبر اللہ۔ امام مسجد ایسی چیز ہے جنہوں اللہ پاک دے نبی نے اپنا وارث قرار دیتا ہے، فرمایا ہے العلماء ورثۃ الانبیاء، جڑے علماء نے اے انبیاء دے نبیان دے وارث نے۔ اللہ اکبر اللہ۔ اسی سمجھنے ہیں معمولی جی تنہا دئیے، مرضی نال اٹھے، مرضی نال سویں، مرضی نال کھائے، ساڑھی مرضی دے مطابق جاگے، ساڑھی مرضی دے مطابق باہر نکلے۔ ویر جی اینا وجہ دی اللہ دا آسمان پھٹ دے، زمین تے زلزلے ہم دینے، سیلابی ریلے ہم دینے، کیوں؟ اللہ پاک دے قرآن نے امام مسجد عالم نو کنا مقام دیتا ہے۔ ایک بندہ عام عبادت گزارے، ساری رات مسلے تے اپنا متھا کسائی جاوے، تہجد پڑی جائے، عالم ساری رات ستا روے، اے عبادت گزارتے عالم دا پھر بھی مقابلہ نہیں۔ اے عالم دا مقام ہے، اے میں نہیں کہ اللہ دے نبی نے کیا ہے۔ جے زکاة بیان کرنا مولوی دا کام ہے، جے روزے بیان کرنا مولوی دا کام ہے، حج بیان کرنا مولوی دا کام ہے، امام دی شان بھی بیان کرنا مولوی دا کام ہے۔ عزیزو بڑے دکھ دی گل ہے، ملک پاکستان اندر عذاب آئے تے دعاواں کینا کیتیاں؟ سیلاب دے اندر کون گئے؟ لوگ کہندے نے نا مولوی بن گیا کتھوں کھائیں گا؟ ممبر رسول تے کھڑے ہو کہنا تسی بھی دیکھے ہے الحمدللہ الحمدللہ مولوی لوگوں نے جا کے راشن پہنچایا۔ یہ ساڑھے دلاں چ نہیں محبت ہے کی تے رب نے جنہاں دے دلاں چ رکھی ہے
خدا دی قسم وہ دل بھی پکیزہ نے وہ لوگ بھی پکیزہ نے جی اسی کہیے مولوی ساڑی مرضی دے مسئلے کرن ساڑی مرضی دے مطابق گل بات ہوئے پھر ایمی زاب ہی آمنے او میرے پیارے بھائیو او پکڑے مولوی نو جڑا دین دے وچ خیانت کر کے لوگاں دی مرضی دے مسئلے کردا ہے ٹھیک ہے بسا اوقات مسئلہ کردا ہی تو انہوں غصہ لگدا ہے میری کمی ہے میری غلطی ہے تو 2 منٹ دی ناراضگی قیامت تے برباد نہ کریے آؤ نا ذرا توجہ فرماؤ اللہ پاک دے نبی فرماندے نے جدو عالم اپنے کرو نکلدا ہے مسجد نو کرو جاندا ہے کرو مسجد جاندا ہے اللہ پاک دے نورانی ملائکہ جنہاں کدی گناہ دا سوچیا ہی نہیں جنہاں کدی برائی دا سوچیا ہی نہیں اللہ پاک کہندے نے او میرے فرشتے ہو میرا عالم آ رہا جے اس عالم دی وجہ تو اپنے پرانوں ہی نہیں ہلاونا اپنے پران دی پرواز نو روک لو آج اسی زبانہ چلانے تے اللہ دا خوف نہیں آمدا اسی زبانہ چلانے اللہ دا ڈر نہیں آمدا لوگو جے میڈیا دیکھے میڈیا تے اپنی زبانہ نو لوگ چلا رہنے اللہ اکبر اللہ جیڑا بندہ امام مسجد نال پیار نہیں کردا محبت نہیں کردا وہ اے نہ سمجھے کہ میری بڑی بہادری ہے وہ ناراض ہوئے میرا دل ایڈا پلیت ہے کہ رب نے آپ دے قرآن پڑھن پڑھان والیاں دی محبت ہی میرے دل چو کٹ دیتی ہے میرے عزیزو اسی جس مقام تے گزر رہے ہیں ملک پاکستان دی کیفیت ہے ہر مسجد اندر دعاواں علماء کرام کروا رہے ہیں کروانیاں چاہی دیئے حق بند ہے اللہ اکبر اللہ جے کوئی پیدا ہوئے اذان مولوی اگر مرے جنازہ مولوی کفن دفن مولوی ہر چیز مولوی کرے اینڈ تے مولوی صاحب لیٹ ہو گئے جے نماز تو خیر سی اگر مولوی صاحب آج خیر سی فلاں کام چو فلاں کام چو یار انہی تے سختی جنہیں پیدا کیتا ہے انہیں نہیں کیتی جنہیں سختی آج اسی امام رکھ کے اسی سختیاں کرنے اسی بندشاں لانے اسی روپ پانے اسی دب دبے بکھانے اللہ دیو بندیو سن لو جڑا بندہ امام مسجد مگر نمازاں پڑھ کے دل ایک رائی دے برابر بھی بغض ہے حسد ہے ان دی نماز نہیں وہ بے نماز ہے ان دی نماز دا انہوں اجھر کوئی نہیں اللہ دیاں پکڑ ہوئے گی گنہگار ہوئے گا یار میں تے محبوب دی حدیث پڑھ رہا سا آقا علیہ السلام فرماندے سی جیڑا بندہ ایک مرغا اذان دیندہ ہے وہ سانو جگاندہ ہے کوئی بندہ مرغے نو بھی گال کٹدا ہے وہ بندہ گنہگار ہے جیڑا رب دا نام لے کے اذان کہندا ہے دس پھر انہوں کوئی گال کٹے ان دی غیبت کرے دسو کڈا پاپی بن جائے گا جے کوئی اہل سنت ویر آیا ہے جے کوئی کسی اور مسجد دی انتظامیہ آئی ہے خدا رہا اپنے امامہ دی قدر کرو اپنے امامہ نال پیار کرو جے امام مسجد محلے دا ناراض ہویا کسے تے ٹیل لال ہوئے کوئی رب راضی نہیں ہو سکتا ہاں امام مسجد دی آپ دی ذاتی رنجش ہوئے وہ وکری گل ہے اللہ دی رضا واسطے گل کر رہے ہیں میں اس واسطے میرے عزیزو مسجداں دی اندر سیاستیاں مسجداں دی اندر اپنے روپ تے دب دبے مسجداں دی اندر آپ دیاں مرضیاں ایک ہی معنی اللہ پاک دے محبوب نبی 1400-1500 سال پہلے آئے اللہ پاک نے اینا چیزاں تے ختم کیتا ہے مسجد دی اندر نا ایک صحابی قرآن اچھی اچھی پڑھ رہا ایک امام دی عظمت سمجھو قرآن اچھی اچھی پڑھ رہا تے حضرت عمر آئے عبداللہ تو قرآن اچھی کیوں پڑھ رہے ہیں تینوں پتہ نہیں اللہ دے رسول موجود نے آقا فرماندے نے سارے نو اجازت ہے خاموش پڑھو عبداللہ نو اجازت ہے عبداللہ اچھی پڑھے امام دے ہے اصول جوابتے نے امام دے کو اچھی گال نہیں کرنی چاہیے دی امام نال پیار محبت کرنی چاہیے دی عظمت عرفت و بلندی رکھنی چاہیے دی اگر تو اڈا امام برا ہے تو انو رب نے نہیں پوچھنا تیرا امام برا سی کیا تو آپ دے امام تے تبصرہ کیتا سی اور تو آپ دے امام دیاں غلطیاں کٹیاں سی رب نے نہیں پوچھنا اگر ان دیاں غیبتاں کیتیاں ان دیاں چگلیاں کیتیاں ایک محدث لکھ دینے جیڑا امام عالم نے علماء دا گوشت زریلہ ہوندہ ہے جیڑا علماء دی غیبت کردہ ہے اللہ ان دیاں ساریاں نیکیاں تباہ و برباد کر
عزیزو سنو، اللہ تبارک و تعالیٰ دا عذاب ساڈے تے کیوں آندا ہے؟ پہلا آیا کہ رب دا حکم آ جائے اسی نافرمانی کر دینے، اسی نہیں مانتے۔ دوسرا آیا زکوٰۃ دا انکار کر دینے، نماز نہیں پڑھ دے۔ تیسرا آیا غرباء مساکین والدین نال پیار کرو۔ چوتھا آیا حقوق العباد نو ادا کرو۔ اللہ پاک کہندے نے کھانا میرا ہے، ہنڈانا میرا ہے، شاہ میرے دیتے نے، ہر چیز میری دیتی ہے، پھر ہر چیز میری کھا کے تے میرے بندے تے تو روب جاواں، تیرے جا بدبختی کوئی نہیں، چل میں تینوں آپ دے عذاب اندر مبتلا کر دینا۔ اگلا پوائنٹ، امام مسجد دی قدر کرو، امام مسجد نال پیار کرو، عظمت عریفت بلندی نو سمجھو۔ اللہ پاک سانو عظمت توفیق عطا فرمائے۔ عزیزو اسی لوگ کہنے ہاں جے کوئی ساڈی مرضی دے مخالف مسئلہ ہو گیا اسی چندہ روک دینے ہاں، امام مسجد دا تعاون روک دینے ہاں۔ میں کہنا اللہ تیرا بڑا فضل ہے، جڑے بندے نو محبت نہیں علماء نو رب ہوندا مال بھی ہوندا تعاون بھی رب علماء نو کھاون تے راضی کوئی نہیں۔ اس واسطے میرے عزیزو علماء نو تسی پیار دیو، رفت و بلندی دیو۔ اللہ پاک تو انو خوش رکھے، اللہ پاک مسجد دی انتظامیہ نو خوش رکھے، پیار محبت دے کے علماء نال چلو، رب دنیا اندر کامیابیاں دے گا، عظمتاں دے گا، رفتاں بلندیاں دے گا۔ دعا کرو اللہ مالک جو میں بیان کیتا ہے تسی سنے اللہ عمل پیراؤں دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔